الموت ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا ہے کوئی بھی سان لین والی شے ہے لیکن تیری تے میری موت وچ تے نبی دی موت وچ بڑا فرق ہے اسی مرنے ہاں روح نکل جاندی ہے پھر واپس قبر وچ لٹائی جاندی ہے لیکن نبی دنیا تو پردہ فرمائے ادھروں روح نکلی ہے پھر اسے ویلے ہی واپس آ جاندی ہے سرکار تے وقت آ گیا مثال مبارک دی میں ایک دو گل کراں مثال مبارک دی گل حضرت جنابی علی تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دا آخری وقت آیا 63 سالہ عمر مبارک ہو گئی اور بیماری دی ایام چل دینے پہ اسمال فرما لو کہ اذان ایک تا خاموشی نہ سننی چاہیے اور 2-3 منٹ دی گل ہوتی ہے کئی لوگوں نہیں پتا یا کئی پتا ہوئے تو توجہ نہیں کرتے صرف 1-2 منٹ دے وچ نبی علیہ السلام نے فرمایا جو اذان سنے اذان دا جواب دے اس بندے کو 30 لاکھ نیکیاں اللہ عطا فرمائے تھوڑے جے وقت دے اندر انیاں نیکیاں حاصل کرنیاں چاہیے ذرا توجہ فرماؤ حضرت سیدہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا دروازے تے دستک ہوئی کہ آپ نے فرمایا کون من دقل باب دروازہ کھلکانے والا کون ہے جنابی علی ابو آواز آئی کہ میں رابی ہاں فرمایا جا چلا جا میرے بابل دی طبیعت ٹھیک نہیں پھر آمی گرامی قدر تو جا دین ہویا پھر دروازے دے دستک ابھی کون ہے انا رابیون میں رابیاں میں دیہاتیاں میں سرکار نو ملنا چاہنا ہوا فرمایا میرے ابے دی طبیعت سنبھلی نہیں جا چلا جا کل آمی پھر آمی اور تیجے دن پھر آ گیا میرے امام الانبیاء علیہ السلام نے فرمایا بیٹی فاطمہ کی گل ہے ابا جی آج تیسرا دن رابی آدھے پیا میرے امام الانبیاء نے فرمایا بیٹی تینوں نہیں پتا ہے رابی نہیں اے اوئی جڑا تیاں کڑا باب کھولیں گئی اے اوئی جڑا ویرہ کڑا ویر کھولیں گئی اے اوئی جڑا پتھرا کڑا ماما نو کھولیں گئی ابا جی کون ہے جڑا آقا علیہ السلام نے فرمایا اسرائیل علیہ السلام ہے اے اسرائیلی اے اللہ نے اعزاز تیرے ابے نو یا تاکیتا ہے آج دروازہ کھڑکا کیوں دے پیا کسے دا ہی دروازہ کھڑکا کے نہیں ہوگا کسے کول بھی پوچھ کے نہیں ہوگا کسے ویلے بھی آ جاندہ اس واسطے پترا تو ذرا پاسے آنے جاؤ انہیں اون دے انہیں انج نہیں جانا جب اسرائیل علیہ السلام آئے نے میرے امام الانبیاء علیہ السلام دی بان کا چرز کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دا امر آ گیا اللہ دا اذن آ گیا سرکار نے فرمایا میں قبول کرنا وہاں جب اسرائیل علیہ السلام نے اپنا ہاتھ میرے محبوب دے سینہ اطہر پہ رکھیا سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میں نداس میرے امتی دی جان روح قبض کرن لگی ہو انہیں زور لانا ہے جنہ میرے دلوں دیا ہے یا رسول اللہ نہیں اس تو زیادہ امتینوں مشکل ملے گی آقا علیہ السلام نے فرمایا ویک کامگار امت دا نبی امت نال پیار کرنے والا نبی میرے امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے اسرائیل سارا زور میرے دلا دے میرے امتیاں دی سوکھی جان کدیا کری آؤ گرامی قدر میرے امام الانبیاء علیہ السلام نے ظاہری پردہ فرما لیا جب آقا علیہ السلام تشریف لے گئے اور سیدہ پاک اولاد پاک جو 4 بیٹیاں جو پہلے چند جنابی علی مثال ہو گیا سیدہ پاک رہ گئیاں سیرت نگار لکھتے نے 6 مہینے سیدہ حیات رہیاں نے کسے نے سیدہ نو حسدہ نہیں دیکھیا سیدہ نو حسدہ نہیں دیکھیا 6 مہینے تک روندیاں رہیاں نے پردہ کر کے سرکار دے مدار تو جا کے اسے واسطے جنابی علی کھڑی دیتا ہے دار فرما دینے لگیاں والے چپ نہیں کر دے ہمیں دئیے لکھ تلاشے ٹر گئے یار دلا دیتے جائیے کیرے پاسے سونا چلا گیا
سرکار نے ظاہری پردہ فرما لیا آقا علیہ السلام تشریف لے گئے نے قبر انور تیار ہو گئی ہے میرے نبی علیہ السلام دے غلام سرکار دے غلامہ دی حالت بھی غیر ہے کوئی جناب علی گلی چروندا ہے پیا کوئی ممبر رسول نو چم چم کے روندا ہے پیا مولا علی تے میرے نبی دے ممبر تے سر رکھ کے روئی جاندے نے کوئی میرے نبی علیہ السلام دے جناب علی صدور مبارک نو چم کے روندا ہے کدی آقا علیہ السلام دے مصلی نو چم دے روندے نے اور آندے نے ٹر گئے یار او دلدار دلاں دے تے وطنوں چک مہارا اے سنجی ہر بستی نظری آوے او جدو کنڈ دتی میرے امام الانبیاء علیہ السلام تشریف لے گئے آقا علیہ السلام دی قبریاں نور تیار ہو گئی جدوں دیکھو درد کنوں آکھدے نے غم کنوں آکھدے نے جدوں قبریاں نور دے اندر میرے تے تیرے نبی دے اے جسدیت ہنوں رکھیا گیا ہے نا جدوں جناب دی پہلا پتھر رکھیا گیا سیدہ دوڑ کے آئیاں سیدہ فاطمہ الزہرا دل تے ہاتھ رکھ سچ سچ دس غم کنوں آکھدے نے بابلا دا حضرت جناب علی آمہ جناب علی سیدہ طیبہ طاہرہ حضرت جناب فاطمہ تو زہرہ دوڑ کی آئیاں نے جدوں پہلا پتھر رکھی آئے حضرت انس بن مالک دی جنابی علی دامن نو پھڑ کے حضرت جنابی فاطمہ آخدی نے بے چاچا اوہ کیویں گوارا کی پائی میرے بابل دے منہ تے پتھر رکھ دی پائی حضرت انس روک کے آخدے نے بیٹا مالکاں دا حکم سی مالکاں دا یاد رہے سی اسی کون غلام لیکن حضرت جنابی فاطمہ ایک وری آخدیاں نے چاچا اے پتھر اٹھا میں بابے دا چہرہ دیکھنا چاہنی اے جاندی بار میں ابے دا چہرہ دیکھ لنا جدو پتھر ہٹایا ہے نا ایک صحابی آخدے نے اصحابے کیا فضل بن عباس رضی اللہ تعالیٰ عنہ جنہ دا نام ہے آدھے نے میں غور کیتا میرے نبی دے لب ہل دینے پہ حضور دے لب مبارک ہل دینے پہ سرکار دے لب ہائے مبارک جو جنبش ہے حضرت فضل بن عباس آخ دینے میں لحب دے اندر اتر کے میں کن نیڑے کیتا ہے ایک کوئی آواز آئی ربی حبلی امتی یا اللہ میری امت نو معاف کر چھڑی میرے امت دے گناہ معاف کر دیں سبق میرے نبی دا آنا بھی کمال ہے میرے نبی دا رہنا بھی کمال ہے میرے نبی دا جانا بھی کمال ہے میرے نبی دا آج بھی گنبد خضرہ وج تیرے تھے میرے گناہگار واسطے دعا کرنا بھی کمال ہے حضور آئے نے دعا کی تھی یا اللہ میری امت نو معاف کر دیں حضور 63 سال حیات ظہری حیات دے اندر رہے دعا کرتے رہے یا اللہ میری امت نو معاف کر چھڑی او نبی دنیا تو جاندی بار بھی قبر وچ بھی یا اللہ میری امت نو معاف کر دیں میری امت دی خطاواں تو درگزر کر دیں عظمت کی بیان کراں اس بے مثال دی اے عظمت کی بیان کراں اس بے مثال دی ثانی نہ کوئی آمنہ مائی دلال دا آؤ گرامی قدر آؤ پردے دار بیٹیوں ماؤں پہنوں بچیوں نوجوان ساتھیوں دوستوں بزرگوں مقصد میلاد اے کہ یار دے طریقیاں تے چل کے زندگی بسر کی جائے اللہ تبارک و تعالی جل وعلا پائی عبدالخالق صاحب پائی عبدالغفار صاحب عبدالستار صاحب جتنے بھی ٹیچر نے سیالوی صاحب نے آہو صاحب اور جتنے بھی معلومات جتنے بھی اس سکول دے بچے پڑھن والے نے پڑھن والے پڑھان والے خالق کائنات جل وعلا انہاں دی کامشانوں انہاں دے خلوص نو اپنی بارگاہ عزیز دے اندر قبول و منظور فرما کے انہاں دے سکول دے اندر انہاں نو جڑا اصل مقصد ہے دین و دنیا دی تعلیم و تربیت تعلیم دے نال اللہ انہاں نو تربیت اور پھر اس وطن عزیز واسطے انہاں نو خالق کائنات جل جلالہ خدمت کرنے والا بنن دی توفیق عطا فرمائے اللہ تبارک و تعالی میری تے تہاڈی حاضری اپنی بارگاہ قبول و منظور فرمائے وما علینا الا البلاغ المبین یار زندہ صحبت باقی والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ